پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر وچ ہر دیہڑے دی بنیاد دے اتے بگڑتی ہوئی صورتحال عالمی توجہ دی متقاضی ہے۔ کشمیر بھارت دا اندرونی معاملہ کسی بھی صورت وچ نہیں ہے بلکہ جنوبی ایشیا وچ ایٹمی فلیش پوائنٹ بن چکیا ہے۔ روکنا حل طلب مسئلہ کشمیر جنوبی ایشیا وچ جنگ دی اگ پٹکانے دے واسطے ایک چنگاری دا کام کر سکتا ہے۔ بھارت سن جموں کشمیر دی عوام تھی انہاں دے سیاسی اور مذہبی آزادی سمیت تمام بنیادی حقوق کھس کے دین۔ 5 اگست 2019 وچ بھارتی جنتا پارٹی دی ہندوتوا بھارتی حکومت کی طرف سے جموں کشمیر دی خصوصی حیثیت کی منسوخی دے بعد تھی بھارتی فوجیاں اور پولیس کے اہلکاراں دی طرف سے انسانی حقوق کی خلاف ورزیاں وچ خطرناک حد تک واਧਾ ہویا ہے۔ بین الاقوامی ماہرین سن مقبوضہ علاقے وچ نسل کشی دے خطرے تھی بھی خبردار کیتا ہے۔ مسئلہ کشمیر کو نظر انداز کرنا کسی دے مفاد وچ نہیں ہے۔ مسئلہ کشمیر دے حل وچ تاخیر دے نتائج پوری دنیا کو بھگتنے پے سن۔ بھارت مسئلہ کشمیر دے منصفانہ حل دی راہ دے وچ سب دی بڑی رکاوٹ بن گیا ہے۔ بھارت کی ہردرمی دے اتے مبنی رویے دی وجہ تھی مقبوضہ جموں کشمیر وچ پچھلے 77 سالاں دے نہتے کشمیریاں دی خون ریزی جاری ہے۔ خصوصاً بی جے پی دے ہندوتوا دور حکومت وچ کشمیر دا بحران خطرناک حد تک بدیا ہے۔ عالمی برادری اس مسئلے دے حل دے واسطے ضرور کچھ کرے۔ دنیا کو مقبوضہ کشمیر وچ بھارت دی ریاستی دہشت گردی تھی لا تعلق کسی بھی صورت وچ نہیں رہنا چاہیے۔ جنوبی ایشیا وچ بحران دے خاتمے دے واسطے تنازع کشمیر دا منصفانہ حل بہت ضروری ہے۔ دنیا کو مقبوضہ کشمیر وچ انسانی حقوق پامالیاں اور فوجی جنگی جرائم کو روکنے دے واسطے اپنا فرض ادا کرنا ہو سی۔ عالمی طاقتوں کو یاد رکھنا چاہیے کہ اگر انہاں سن بر وقت اس تنازع دا حل تلاش نہ کیتا تو مسئلہ کشمیر ایٹمی ہولوکاسٹ دا باعث بن سکتا ہے۔ اقوام متحدہ اپنی ذمہ داریاں پوری کرے اور تنازع کشمیر کو عالمی ادارے دی قرارداداں اور کشمیری عوام دی خواہشات کے مطابق حل کرنے میں مدد دے۔